پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ دل کو جو عقل دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان محدث بریلی علیہ الرحمہ آپ فرمائیں کہ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ فرمایا کہ اساں کیوں ہر کہندی گلیاں دے اوتے پھر کے تے ٹھوکراں کھاؤں؟ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ناز دے اندر آ ونجے، فرمایا اوکو کہاں بے بوئے تے ونن دی لوڑ بھی نہیں۔ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ دل کو جو عقل دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ فرمایا دل کو اللہ تعالیٰ ایسی عقل دے تے تہاڈی گلی چوں نکلے بھی نہیں۔ تیری دردی بھلی رولی جنتے ونجے، جیڑی در مل گئی خیر گھن کے ونجے۔ اور تونے دھر دھر کریں کتی کنتے ونجے، بیٹھی درتے ایویں اکھر لئی را سمائیں۔ دل ربا سیدہ سونا مکھڑا دکھا، دیکھ مکھڑا تیرا سر ٹکائی را سمائیں۔ تعالی حضرت علیہ رحمت آپ فرمائیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت اور عشق ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر دی محبت، حضور دے گلیاں دی محبت، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت دی محبت، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جیڑی شاید بھی نسبت ہو گئی ہے۔ اعلی حضرت علیہ رحمت مدینہ منورہ دی گلی چ ویندے ویندے کتا اگو آ گئی تو کتے دے اگو ہاتھ بن کے آپ کھڑ ویندے، اور اس کو ہی آپ اے آدن کہ اے احمد رضا، اس کتے کو لوگوں نے بڑے بڑے شہی پایا ہو سن کا دودھ پاتا ہو سی کہیں جناب گوشت بھیٹا ہو سی کا کیڑی شے پاتی ہو سی، تو اس کو کیڑا تحفہ دینے؟ کیونکہ محبوب صلی اللہ علیہ وسلم دی گلی دا کتا ہے۔ فرمایا پارا ہے دل بھی نہ نکلا دل سے تحفے میں رضا، ان سگانے کو سے اتنی جان پیاری واہ واہ۔ اگر تو عاشق بنا پھر دیں تا فرمایا عشق دا تقاضا اے ہے کہ تو اپنا دل کٹ کے پلیٹ تے رکھ کے تے کتے کو تحفہ پیش کر دے۔ محبوب صلی اللہ علیہ وسلم دی گلی دے جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت اور عشق دل دے اندر آویں نا، تو وقت انہاں کو محبوب دی ہر شے دے نال محبت اور پیار ہوویں دے۔ اور حضرت خواجہ خواجگان خواجہ غلام فرید علیہ الرحمہ آپ فرماندے نا تتی تھی جو گن چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سن برتے شار بازار پھراں، مت یار ملم کہیں سانگ سبب، تونے دھکڑے دھوڑے کھاندڑیاں، تیرے باندیاں دی میں باندڑیاں، تیرے نام تو مفت وکاندڑیاں، تیرے دردیاں کتیاں نال ادب۔ یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گلی دے کتے دے نال بھی محبت دا اے عالم ہے۔ فرمائے تیرے دردیاں کتیاں نال ادب، اور حضور دا ذکر آوے تے سارے بزرگ اس انداز دے اندر نہ اپنے آپ کو کر دینن۔ فرمائے واہ سونا ڈھولن یار سجن، واہ سانول ہوت حجاز وطن، آ دیکھ فرید دا بیت حزن، ہمروز ازل دی دانگ طلب، اتھاں میں مٹھڑی نت جان بلب، سونا خوش وسدا وچ ملک عرب۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایسی محبت ہے۔ حضور قبلہ عالم پیر مہر علی شاہ صاحب رحمہ اللہ تعالی علیہ، آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی تو اس تو بعد کے ہوئی؟ اس تو بعد کیفیت بھی ایسی ہوئی کہ آپ فرمائیں رویاں نینا نو سمجھا رہی، لکھا پڑھیا سب بھلا رہی، ایک نام سجن دا گا رہی، رگ رگ تے لوں ساہاں نال، دل لگڑا بے پرواہاں نال۔ حضور دی زیارت ہوئی تو اس تو بعد آدن کیفیت کی ہو گئی؟ فرمایا کیتی بھج کے وانگ کباب ہوئے، پیتے باہج شراب خراب ہوئے، سرشار اتے بےتاب ہوئے، انہاں خونیاں مست نگاہاں نال، دل لگڑا بے پرواہاں نال، سارا ڈیہی گزارا بھوندیاں۔ فرمایا کہ اس تو بعد ہوش نہیں رہ ویندا حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ انور دیکھن تو بعد کیفیت اے ہو ویندی ہے۔ فرمایا سارا ڈیہی گزارا بھوندیاں، گھت منہ تے پلو روندیاں، ہنجواں نال مکھڑا دھوندیاں، ساری رین سلاں تے آہاں نال، دل لگڑا بے پرواہاں نال۔ اور پیر صاحب فرمائنن کہ میرے علی تو کون بیچارہ، نپٹ لاشے تے اوگن ہارا، سر تے چاکے اے بندہ بھارا، لاویں پری تو شاہاں نال، دل لگڑا بے پرواہاں نال۔ اور آخر تے آپ فرمائنن میرے علی کیوں پھریں اداسی، فرمایا میرے علی مجھا کیوں تھینے، میرے علی کیوں پھریں اداسی، آج کل سونا آ گل لاسی، خوشیاں آسن تے غم جاسی، ملسا لمیاں کر کر باہاں نال، دل لگڑا بے پرواہاں نال۔ تب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جی محبت ہے، یہ ایمان اقبال فرمائنن
مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین. فرمایا کہ قرآن دا مغز قرآن روح ایمان ایمان دی روح اور دین دی جان یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت ہے. حضور دی محبت اللہ کی سرتاب قدم شان ہے یہ انس نہیں انسان وہ انسان ہے یہ. قرآن بتاتا ہے قرآن بتاتا ہے میری ایمان ہے یہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت کو قرآن جرائے ایمان دی جان قرار دیں. برال حضور دی محبت تو بغیر جرائے وہ پوری زندگی بے مزہ ہے بے سکونی ہے اور دنیا و آخرت اندر بھلا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر ہے. اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر زندگی اور موت نصیب فرماوے. آمین بجاہ نبی امین صلی اللہ